دوستان گرامی قدر حضرات، امام احمد رضا فاضل بریلی جناح ایک سائنسدان آ گیا آلہ حضرت کو ماہر فلکیات ہوئے، سائنسدان ہوئے کہ جرے اج دسیندن فلانی بارش ہو سی، فلانی نہ ہو سی، اتنی نمہار بادل رہا سی، اتنی نمہار دھوپ رہا سی۔ آلہ حضرت کو آ گیا، آلہ حضرت کو آکھن لگا کہ میں کو ہر چیز دا انہیں چیزیں دا میں موسم کو دیکھ کے ڈسا سکدا۔ آلہ حضرت فرمایا اچھا ڈسا، بارش کدا آمنیے؟ آکھن لگا کہ میں این وجہ کو باقی آلہ حضرت دی جری سینسی رات دے اور جیرا آلہ حضرت دا فلسفی رات دے، جیرا آلہ حضرت دا جدید انہیں لوگیں دے رد ہیں پہ اگر او تہاڈے سامنے رکھیا ونجے نا، میں تے یاداں جڑے اعلی حضرت نے رسالیاں دے نا لکھن، اج دا مولوی جو اعلی حضرت دے نال اختلاف کرنا چاہندے او اگر اج دا مولوی اور رسالے دا نا پڑھ دے بھی میں آکھاں باقی تیرے وچ علم ہے پیا، وہ تو نا ہی نہیں پڑھ سکدا کہ بلا فتاوی رضویہ شریف وچ اٹھا کے دیکھو اعلی حضرت دے رسالے دا نا نہیں پڑھ سکدا مولوی، جڑے اعلی حضرت نے رسالے لکھن فتاوی رضویہ شریف وچ موجود ہیں پے۔ دوستان گرامی قدر حضرات کہ او آکھن لگے کہ میں بڑا تحقیق کی ہے، تقریباً 1 مہینے تک بارش نہیں آ سکتی۔ سائنسی آکھن لگے کہ 1 مہینے تک بارش نہیں آ سکتی۔ اعلیٰ حضرت فرمائے تیری تحقیق کیا، تیرا علم ایشو پیا دے، انہاں کہ واقعی میرا علم ایشو پیا دے 1 مہینے تک بارش دا کوئی نام و نشان کہیں نہیں۔ اعلیٰ حضرت فرمائے اچھا اٹھو سامان اندر رکھو، جو اس سامان دے اندر کہنا رکھیا نے بارش پہلے وائے پئی ہے۔ او اللہ دے ولی ہن اعلیٰ حضرت امام احمد رضا فاضل بریلی رحمت اللہ علیہ صرف ایویں نہیں دنیا انہیں کو یاد کریں دی، ان وقت اندر جدید سیاست پرستی کو دفن کیتا، اعلیٰ حضرت نے دفن کیتا، ان وقت اندر فلسفیت کو دفن کیتا، اعلیٰ حضرت نے دفن کیتا۔ جو فتنہ جس شکل سامنے آیا، خارجیت دی شکل فتنہ سامنے آیا، اعلیٰ حضرت نے ان دا رد کر کے ان کو دفن کیتا۔ رافضیت دی شکل سامنے آیا، اعلیٰ حضرت نے ان دا رد کر کے ان فتنہ کو ختم کیتا۔ اگر فتنہ قادیانیت دی صورت سامنے آیا، اعلیٰ حضرت نے ان دا رد کر کے ان فتنہ کو دفن کیتا۔ ان وقت جتنا فتنے ہن میرے امام نے مقابلہ کر کے سارے فتنے کو دفن کر دیتا، فتنے دے نام و نشان مٹا کے رکھ دیتا۔